السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. اللهم صل على محمد وعلى آل محمد
محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجید. میں پوچھے آئی دد چان کوڑوں میں پوچھے آئی دد چان کوڑوں کسے تینوں وید کرائی ہے اس آکھیا میری زندگی وچ اس آکھیا میری زندگی وچ ایک رات ہو جی آئی ہے تے کدے ملک عرب دی دھرتی تے کدے ملک عرب دی دھرتی تے کسے سونے انگلی وکھائی ہے اس انگلی دراز اشارے تے میں ٹوٹ کے عید منائی ہے. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے رمضان المبارک دا چوتھا جمعہ چاک سجادہ دے اندر رب دی توفیق اور رحمت دے نال اللہ نے خیر خیریت دے نال پہنچا کے آج تواڈے سامنے کھڑا کر دیتا. پیارے بھائیو میرے بہت ہی زیادہ پیارے بھائی اور والد محترم دے بہت ہی زیادہ گرویدہ اور دوست اور حقیقی محبت کرن والے بھائی وقار احمد صاحب سارے مل کے دعا کرو کہ اللہ انہاں دی زندگی دے اندر آسانیاں پیدا فرمائے اور ایویں دین دی خدمت کردے رہن اور عالمہ دے نال خدمت کردے رہن. پیارے بھائیو رمضان المبارک دیاں با برکت گھڑیاں اور رحمتاں والا برکتاں والا مہینہ اختتامی گھڑیاں دے اللہ رواں دوائیں. پیارے بھائیو رمضان چونکہ اعمال دی پریکٹس دا مہینہ ہے اعمال دی پریکٹس دا میرا بھی دل کر رہا ہے تسی جو مینو اتنی محبت دے نال سدیا ہے میرا دل کرد ہے کہ تواڈے آمن دا بھی حق ادا ہو جاوے اور میرے آمن دا بھی حق ادا ہو جاوے.
تانوں وہ موضوع سناوا جس موضوع دے نال تانوں دنیا اندر بھی فائدہ ہوئے اور آخرت دے اندر بھی فائدہ ہوئے۔ پیارے بھائیو، موضوع دا جدو نام سنو گے تہاڈا دل باغ و باغ ہو جائے گا، اور ہر خطیب دا اپنا انداز ہے، ہر خطیب دا اپنا پوائنٹ ہے۔ جدو میرے آقا دا نام آئے گا اودو محبت دے نال درود دی چھلانی چاہیے، اور جدوں میں تانوں بلانا چاہواں اودو بولو وگے بھی، اور کوئی بھی جملہ پیارا لگے گا تے سبحان اللہ کہہ کے اپنے نامہ اعمال دے اندر نیکیاں دا اضافہ کرواؤ گے۔ پیارے بھائیو، میرا جو آج دا موضوع ہے وہ ہے اعمال ایسے کریں کہ اللہ تعالیٰ تیرے گناہوں نو معاف فرما دے۔ دو ہی رستے نے، رب نے اے رستے دوویں تیرے اختیار دے اندر دے دیتے نے۔ ایک رستہ نیکی والا، دوسرا رستہ برائی والا، اور اے وی تا رب دی محبت ہے نا امت محمدیہ دے نال کہ اللہ آندا ہے چلو گناہ کر لیندا ہے، انسان نسیان دے اچو جو نکلے ہے، بھول چوک دا پتلا ہے۔ اللہ نے ایسے اسباب دے دیتے نے، اگر انہاں نو اختیار کر لو گے میرا اللہ تیرے زندگی دے گناہاں نو معاف کر دے۔ پیارے بھائیو، تسی سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھا اور پہلا عمل دساں کہ جن دے نال گناہ معاف ہوندے نے۔ بلند آواز نال قل كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله میرا اللہ میرے نبی نو آڈر دے رہے ہیں، میرا اللہ میرے نبی نو حکم دے رہے ہیں، میرا اللہ میرے نبی نو امر دا صیغہ استعمال کر رہے ہیں، بلکہ میں انج کہاں قرآن میرے رب دی کلام ہے، قرآن میرے رب دی کلام ہے، میرے رب دا دل جاندا ہے، الفاظ میرے ہوویں، زبان میرے محمد رسول اللہ دی ہوویں۔ اللہ دا کل سونیا کہہ دیجئے، کی کہہ دیجئے، کل کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اس آیت دے اندر میرے رب نے دو گلاں کیتیاں نے، پہلی گل ہے میرا رب آندا ہے اگر میری محبت لینا چاہندے ہو، اگر میری رضا لینا چاہندے ہو، اگر میری خوشنودی لینا چاہندے ہو، کرنا کی ہے، کام کرنا کی ہے، اوں دا طریقہ کی ہے، او اسباب کی ہے، او کرنا کی ہے، میری محبت کیویں ملے گی، فتبعونی
میرا رب آندا ہے میرا اللہ آندا ہے اگر میری محبت لینا چاہتے ہو میرے نبی نے اتباع کرنی ہوئے گی. ہن لفظ آ گئے دو لفظ نے, ایک لفظ ہے اتباع دا, دوسرا لفظ ہے اطاعت. اطاعت کنوں آدھے نے؟ غور دے نال دو گلاں نو سماعت فرمانا ہے. اطاعت کنوں آدھے نے؟ اطاعت او ہوندی ہے جس کام دا میرے نبی نے حکم دتا ہوئے, یعنی نماز دا میرے نبی نے حکم دتا, روزے دا میرے نبی نے حکم دتا ہے, صاحب استعاد تے حج فرض ہے میرے نبی نے حکم دتا ہے, پنجا نمازاں دا میرے نبی نے حکم دتا ہے. اطاعت ایک ایسا نام ہے اگر نبی دی اطاعت نہیں کرو گے, نبی دے احکام نو منو گے نہیں, میرا رب تانو جہنم چ داخل کر دے گا. لیکن اس ایت دے اندر اللہ نے اطاعت دا لفظ استعمال نہیں کیتا, بلکہ میرا رب آندا ہے فتبعونی, میری اتباع کرنی ہے. ہن اتباع کی ہے؟ جس کام دا میرے نبی نے حکم نہ دتا ہوئے, یعنی اگر وہ کام کر لو ثواب مل جائے گا, نہیں کام کرو گے گناہ نہیں ملے گا. اکثر ساڈی فطرتیاں دیتا ہے بندہ وہ کام کرتا ہے جن دے اندر فائدہ ہوئے. یار اتباع کرو گے میرا رب میرا اللہ میرے نبی دی اتباع کرن دے بدلے اللہ فرما کی رہے ہیں اتباع ہے کی ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک ماری سفر تے جا رہے ہیں, یا قدم سواری دوڑی جا رہی ہیں, یا قدم سواری نو روک دیتا ہے. صحابہ پریشان ہو گئے نے کہ حضرت عبداللہ بن عمر نے کیوں سواری نو روک دیتا ہے؟ یا قدم روکیا ہے سواری, تو نیچے اترے نے, نیچے اتر کے تھوڑا جا دور جا کے بیٹھ کے کچھ دیر رہ, کچھ دیر بیٹھ کے پھر آ کے سواری تے بیٹھ گئے نے. سیاپا سوال کر دے نے, اے ابن عمر گل کی ہے, وجہ کی ہے؟ کوئی تانوں حاجت بھی نہیں آئی, کوئی تانوں ضرورت بھی نہیں آئی, سپیشل سواری روک کے, سواری تو اتر کے, سواری تو اتر کے اتھے جا کے بیٹھے ہو. حضرت ابن عمر نے جو جواب دیتا ہے میرے موضوع دے مطابق بھی گل آ جائے گی اور تیرا دل بھی ٹھہر جائے گا کہ سیاپا نو نبی دی زندگی دے نال کنا پیار ہے, سیاپا نو نبی دی سیرت دے نال کنا پیار ہے. ہائے میرے پیارے بھائیو, حضرت ابن عمر آندے نے یار مینوں کوئی کام بھی نہیں آ, مینوں کوئی حاجت بھی نہیں آئی, مینوں کوئی ضرورت بھی نہیں آئی, ایویں میں پیارے نبی دے نال سفر تے جا رہا, ایویں میرے آقا نے سواری تو اترے نے اس جگہ تے حاجت کیتی ہے, انہاں نو کوئی کام آ, اس جگہ تو نہ ضرورت پوری کیتی ہے, اج تا مینوں ضرورت نہیں ہے, اج مینوں حاجت نہیں ہے, اج کوئی مینوں کام نہیں ہے. لیکن نبی دے نال انی محبت کرنا, جویں جویں میرا نبی کردا ہے میں اوویں اوویں کرنا, بس میں بیٹھ کے آ گیا کیونکہ میرے حضور بھی اتھے بیٹھے نے, اج میں صرف بیٹھ کے آ گیا, مینوں نبی دے نال محبت ہے, اینو آدھے نے اتباع. حالانکہ میرے نبی نے ابن عمر نو نہیں کیا سی, اے ابن عمر اس جگہ تے ضروری بوے گا, ایویں میرے نبی نے نہیں کیا, بلکہ نبیاں نے آکھیا ہی نہیں ہے. لیکن ابن عمر نو نبی دی سیرت دے نال, نبی دے کام دے نال, نبی دے فعل دے نال انی محبت ہے کہ عمر نے اتھے جا کے اپنا کام تے حاجت پوری کیتی ہے. اینو آدھے نے اتباع, یعنی جس کام دا نبی نے حکم نہ دتا ہوئے او کام کرنا, اینو اتباع. اطاعت تا کرنی ہے نا, اگر اطاعت نہیں کرو گے پکڑے جاؤ گے. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن وضو کیتا ہے, وضو کر کے مسکرائی جا رہے ہیں, مسکرائی جا رہے ہیں. سیابا پوچھتے ہیں کیوں مسکراندے ہو؟ آندے یار اس واسطے مسکرا رہے ہیں, ایک دن میرے حضور نے بھی وضو کیتا ہے, وہ بھی مسکرا رہے ہیں, لیکن نبی نے مینوں آکھیا نہیں ہے. نبی دی زندگی دے نال انی محبت ہے, میں نبی دی اتباع کرنی ہے, میں نبی دی پیروی کرنی ہے, جویں میرے نبی نے کیتا ہے میں اوویں کرنا ہے. ایتھے میرے نبی مسکرائے آن, اج میں بھی مسکرا رہا, ان دا فائدہ کی ہوئے گا؟ جدو میرے نبی نے اتباع کرو گے, وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ, میرا اللہ تیرے زندگی دے گناہوں نو معاف کر دے گا. اگر گناہوں نو معاف کروانا چاہندے ہو
میرے نبی دی اتباع کر لو، اللہ تیرے زندگی دے گناہ مانو معاف کر دو۔ سبحان اللہ۔ پڑھو دوسرا عمل دسا۔ قولو قولا سدیدا ويصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم۔ میرا اللہ فرما رہے ہیں قولوا قولا سدیدا، سچی سچی بات کرو، کھری کھری بات کرو، سدھی سدھی بات کرو، جھوٹ بولنا نہیں ہے، سچ بولنا ہے۔ قولوا قولا سدیدا، سدھی بات کرنی ہے۔ ہن سدھی بات تو کی مراد ہے؟ باپ نے بیٹے کو پوچھیا ہے، اے بیٹا جو نماز پڑھی ہے، بیٹے دے دل خیال میں کل نماز پڑھی ہے، لیکن باپ نو آکھ دینا کہ میں نماز پڑھی ہے، میرے تا دل چ نماز دا ہے تا صحیح، لیکن میں کل پڑھی ہے۔ اینو کولو کولن سدیدا نہیں آندے۔ باپ نے پوچھا بیٹا اج سکول اچ گیا ہے؟ بیٹے دے ذہن دے اندر ہے میں اج تا نہیں گیا، لیکن میں کل سکول لے گیا۔ بیٹے دے ذہن دے اندر اے گل ہے، فورن بیٹا آندا جی جی میں سکول لے گیا۔ ہائے پیارے بھائیو، اینو کولو کولن سدیدا نہیں آندے۔ کولو کولن سدیدا مطلب ہے سدھی سدھی بات کرو، سچی سچی بات کرو، کھری کھری بات کرو، اللہ بات کرو، امدا بات کرو، اندا فائدہ کی ہوئے گا؟ ویصلح لکم اعمالکم، سچ دی برکتیں ہوئے گی۔ ہائے پیارے بھائیو، سچ دی برکتیں ہوئے گی، اللہ تیرے اعمال دی اصلاح کر دے گا، اللہ تیرے اعمال دی اصلاح کر دے گا۔ ویغفر لکم ذنوبکم، اور میرا اللہ تیرے زندگی دے گناہوں نو معاف کر دے گا۔ دوسرا پوائنٹ اے ہے، اگر گناہوں نو معاف کروانا چاہندے ہو، اگر اپنے نام اعمال نو گناہوں تو پاک کرنا چاہندے ہو، کولو کولن سدیدا، آج تو بعد جھوٹ چھوڑ دیو، آج تو بعد سچ بولنا ہے۔ ہائے میرے پیارے بھائیو، تیسرا عمل بڑا اعلی عمل ہے، بڑا عمدہ عمل ہے، وہ بھی قرآن کو پوچھ لینے آئے، کیڑا عمل ہے؟ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ آندا ہے ذکر کرن والے مرد، ذکر کرن والیاں عورتاں، مینو یاد کرن والے مرد، مینو یاد کرن والیاں عورتاں، ذکر الہی کرن والے مرد، ذکر الہی کرن والیاں عورتاں، انہاں نوں فائدہ کی ہوئے گا؟ اٹھدے ہم ہی ذکر کر دینے، بیٹھدے ہم ہی ذکر کر دینے، چلدے ہم ہی ذکر کر دینے، سوندے ہم ہی ذکر کر دینے، بیدار ہوندے نے ذکر کر دینے، فجر وچ ذکر کر دینے، ظہر نوں بھی ذکر کر دینے، عصر نوں بھی ذکر کر دینے، مغرب نوں بھی ذکر کر دینے، عشاءوں میں ذکر کر دینے، تہجدوں میں ذکر کر دینے، راتوں میں ذکر کر دینے، دنوں میں ذکر کر دینے، لیلوں میں ذکر کر دینے، سردی وچ بھی ذکر کر دینے، گرمی وچ بھی ذکر کر دینے، سواری تے بھی ذکر کر دینے، میدان وچ بھی ذکر کر دینے، اٹھدیاں میں ذکر کر دینے، میدان وچ بھی ذکر کر دینے، بازار وچ بھی ذکر کر دینے، مجلس وچ بھی ذکر کر دینے، تنہائی وچ بھی ذکر کر دینے، زہر وچ بھی ذکر کر دینے، باطن وچ بھی ذکر کر دینے، ہر ٹائم ذکر کر دینے۔ اللہ دا میں فائدہ کی دے رہا، میں انعام کی دے رہا؟ اعد اللہ دا میرا وعدہ ہو گیا ہے اس بندے دے نال، ایمان نہ دسو، ایک میرا وعدہ ہے، ایک تہاڈا وعدہ ہے۔ میرا وعدہ بھی جھوٹا ہو سکتا ہے، تہاڈا وعدہ بھی جھوٹا ہو سکتا ہے، قاری دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، عالم دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، خطیب دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، شیخ دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، ڈاکٹر دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، پروفیسر دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، عالم دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، بھائی دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، ماں دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، باپ دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، رشتہ دار دا وعدہ جھوٹا ہو سکتا ہے، دوست دا وعدہ جھوٹا ہو سکتا ہے۔ ہائے پیارے بھائیو، ایک رب وعدہ دے رہا ہے، ایمان نال دسو رب دا وعدہ جھوٹا ہو سکتا؟
رب دا وعدہ جھوٹا نہیں ہو سکتا جدو من دے بھی پینے کہ رب دا وعدہ جھوٹا ہو نہیں سکتا پھر کرنا کی ہے اللہ میرا وعدہ دے رہا ہے کس گل دا وعدہ دے رہا ہے جڑے مرد عورت ذکرن کثیرا ہر ٹائم میرا ذکر کریں گے اعد اللہ لہم مغفرتا اللہ دے میں انہاں دے گناہاں نوں بخش دیاں گا اور انہاں نوں بہت بڑا اجر دیاں گا ہن تیرا دل ناراضی کر دیواں ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلاں جوڑن والا ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلاں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے تے پھیرا پا گئے بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نو خاک سما گئے بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نو خاک سما گئے بستر کر گنی گوڑ بندیا اللہ ہی اللہ بول قبر دے وچ بڑا ہنیرا قبر دے وچ بڑا ہنیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا اگر ذکر تو علاوہ قرآن تو علاوہ عبادت تو علاوہ نیکیاں تو علاوہ اچھے عمال تو علاوہ تیرا کوئی ساتھی ہے انہوں ساتھی بنا لے اگر قبر دا کوئی اور ساتھی نہیں ہے پھر ساتھی کنوں بنا لے ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلاں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول ہن ذکر کرو گے ایک میرا رب فائدہ دے دے گا تیرے گناہ معاف ہو جان گے دوسرا فائدہ کی ہوئے گا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ دے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ دے دلاں نوں مطمئن کرن والی دلاں نوں سکون دیوان والی دلاں نوں راحت دیوان والی دلاں نوں سکون دیوان والی ایک ہی چیز ہے اون دا نام کی ہے او ذکر الہی کرو گے تیرا دل مطمئن ہو جائے گا ہائے پیارے بھائیو دل دا سکون موسیقی چ نہیں ہے دل دا سکون گانے چ نہیں ہے دل دا سکون مال چ نہیں ہے میں اکثر امیر لوکاں نوں وینا رات نوں گولیاں کھا کے سوندے نے اوویں نیند نہیں آوندی ہے یار گولیاں کیوں کھا دیو یار سکون دی نیند آتی نہیں ہے دوسرے پاسے میں کنے ایک غریب بندے نو وینا رات بڑی سکون نال گزاردا ہے میں آنا تو کیوں سکون نال گزارنا ہے آندا ہے کہ تے میں نمازاں پڑھنا دوسرا زیادہ تو زیادہ رب دا ذکر کرنا ہاں اگر سکون لینا چاہتے ہو اگر سکینت لینا چاہتے ہو اگر زندگی آرام نال گزارنا چاہتے ہو زندگی خوشحال گزارنا چاہتے ہو اس بات دا ایک ہی طریقہ ہے ایک ہی نسخہ ہے ایک ہی بات ہے ایک ہی عمل ہے کدی مینوں موقع ملے گا کدی پھر سد ہو گئے صرف ذکر الہی تے بولاں گا ہائے پیارے بھائیو ذکر الہی تا فائدہ ہوئے گا ایک میرا رب تیرے گناہاں نوں معاف کرے گا دوسرا اجرن کبیرہ تینوں بڑا اجر دے گا تیسرا انعام ہوئے گا تیرے دل نوں اللہ مطمئن کر دے گا اور خوشحال کر دے گا ہائے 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 چوتھے عمل سناون تو پڑھے سبحان اللہ پڑھو بڑا ہی پیارا عمل ہے بڑا ہی اللہ عمل ہے
اگر ایویں دے عمل کردے رہو گے مینو تواڈے نال محبت ہو گئی ہے، مینو تواڈے نال پیار ہو گیا ہے، بڑے چنگے بندے ہو اس واسطے پیار ہو گیا ہے، میرا دل کردا ہے جدو قیامت دن آوے رب ترازو وچ نیکیاں رکھے دوسرے پلڑے چ گناہ تیرا زندگی چ ہووے گی نا، بندے کو گناہ ہوتا جاتا ہے لیکن پھر ایسے کام کر لوے او کام کر کے اپنے گناواں نو مٹا دے وے، جدو گناہ مٹ جان گے اگے میں دساں گا چوتھے مڑ سناون تو پڑے سبحان اللہ دے دیو، چوتھا ملو بھی رب دے قرآن کو پوچھنا ہے واسطاغفر لی زنبی کا ولی المؤمنین والمؤمنات لیغفر لک اللہ تقدم من ذنبک وما تاخر، میرا اللہ دے استغفار اپنے واسطے بھی کرو، مومن مرد واسطے بھی کرو، مومن عورتوں واسطے بھی کرو، اپنے واسطے بھی استغفار کرو، مومن مردوں واسطے بھی کرو، مومن عورتوں واسطے بھی کرو، ایندا فائدہ کی ہوئے گا، ایندا اجر کی ملے گا، بندہ چاہندا ہے کہ ایندا انعام کی ملے گا، اللہ میرا دے جدو مومن مرداں واسطے مومن عورتوں واسطے استغفار کرے گا اپنے واسطے استغفار کرے گا اللہ دے میں تیرے زندگی دے پہلے اور پچھلے گناہاں نو معاف کر دیا گا، زندگی دے پہلے اور پچھلے گناہ معاف ہو جان گے، مزہ نہیں آ گیا کہ رب نے انسان واسطے بخشش دے بہانے بنائے نے، اور رب نے امت محمدیہ دے نال محبت ہے، کاش امت محمدیہ نو اللہ دے نال بھی محبت ہو جاوے، تیری زندگی اللہ ہو جائے گی، تیری زندگی خوشحال ہو جائے گی، تیری زندگی بابرکت ہو جائے گی، پنجواں عمل بھی میں قرآن کو ہی پوچھوں گا وعد اللہ الذین آمنوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنْهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا، اتھے بھی اللہ وعدہ دے رہے ہیں بڑا اچھا عمل ہے، اللہ وعدہ دے رہے ہیں، اللہ دا وعدہ جھوٹا بھی ہوندا نہیں ہے، کی وعدہ دے رہے ہیں، جیڑا بندہ ایمان لے کے آوے پھر نیک عمل کرے مینہم مغفرتر میں انہوں بخش دیا گا اجر عظیما، میں انہوں بہت بڑا اجر دیا گا، اگر اللہ تے ایمان لے آؤ پھر اعمال صالح کرو اندا فائدہ اے ہوئے گا اللہ تیرے زندگی دے گناہاں نو معاف فرما دے، سبحان اللہ دا پڑھ لو، چھواں عمل کی ہے چھواں عمل، اج کوئی اور گلیں نہیں ہون گیاں، اہل حدیث دا سٹیج ذمہ دار سٹیج ہے، اندے تو یا قرآن ملے گا یا میرے نبی دا فرمان ملے گا، ہائے چھواں عمل کی ہے چھواں عمل، ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجرا کبیرا، ان الذین یخشون ربهم اللہ دے بلا شبہ بے شک ایمان دسو اللہ بے شک نام ہی آدھا، سانو تے اللہ دی زبان تے یقین ہے لیکن رب دے شک کی کوئی نہیں، پکی گل ہے، سچی گل ہے، کھری گل ہے، اللہ گل ہے، بالا گل ہے، گل کی ہے، ان الذین یخشون ربهم جڑے لوگ رب دے کول ڈر جان گے بلا غیبی غیب دے اندر، ایک تا غیب ہے اللہ سامنے نہیں ہے بندہ رب دے کول ڈر دے، دوسرا غیب ہے تنہائی دے اندر بھی رب دے کول ڈر دے ہی رہنا ہے، زہری لوگاں دے سامنے گناہ نہیں کرنا ہے کہ لوگ کی آکھن گے، بہن دے سامنے گناہ نہیں کرنا ہے بہن کی آکھے گی، بھائی دے سامنے گناہ نہیں کرنا ہے بھائی کی آکھے گا، والد دے سامنے گناہ نہیں کرنا ہے والد کی آکھے گا، والدہ دے
سامنے گناہ نہیں کرنا ہے, والدہ کی آکھے گی, دوست دے سامنے گناہ نہیں کرنا ہے, دوست کی آکھے گا, تنہائی دے اندر بے دھڑک ہو کے گناہ کرنا ہے. یار رب بھی رب نو تو بہن تو بھی چھوٹا سمجھ لیا ہے, بھائی تو بھی چھوٹا سمجھ لیا ہے, والد تو بھی چھوٹا سمجھ لیا ہے. اگر تیرے دل دے اندر اے عقیدہ جائے گا اللہ غیب دے اندر بھی, اللہ زہر دے اندر بھی, اللہ گھر دے اندر بھی, اللہ باہر دے اندر بھی, اللہ دن نو بھی, اللہ رات نو بھی, میرے اعمال دی خبر رکھدا ہے, لطیف خبیر ہے, اللہ بڑا بری کبھی ہے, چھوٹی چھوٹی چیز دی خبر رکھن والا ہے. یار جدو تیرے دل دے اندر اے خیال آ جائے گا ادو تو کوئی گناہ بھی نہیں کرے گا. جدو تیرے دل دے خیال ہی نہیں ہے کہ رب ویکھ لے, ہن دن بھی گناہ کرے شرم نہیں ہے, رات بھی گناہ کرے شرم نہیں ہے, اٹھدیا بھی گناہ کرے شرم نہیں ہے, بیٹھدیا بھی گناہ کرے شرم نہیں ہے, چلدیا بھی گناہ کرے شرم نہیں ہے. جدو رب دے کولوں شرم آ جائے گی پھر سارے گناواں نوں تو ترک کر دے گا. او جوانو, میرے خطبہ جمعہ دی سب تو قیمتی گل اے ہے, ظاہر دے اندر کوئی کمی بیشی رہ بھی جاوے باطن پاک کر لو. اگر باطن زہر نالو زیادہ پاک نہ کرو چلو دوواں نوں برابر برابر تا کر لو. ہائے تنہائی دے اندر جڑا بندہ گناہ کردا ہے نا, قیامت والے دن ایک بندہ آئے گا 60 سال دی عبادت لے کے آئے گا, اللہ اس عبادت نو راکھ بنا دے گا. کیوں راکھ بنا دیتا ہے؟ قاری صاحب لوگاں سامنے گناہ نہیں کردا ہے, حافظ صاحب لوگاں سامنے گناہ نہیں کردا ہے کہ لوگ کیا کھڑ گئے. مصلی رسول تے بھی کھڑا ہوندا ہے گناہ بھی کردا ہے, ممبر رسول تے بھی کھڑا ہوندا ہے گناہ کردا ہے. نہیں نہیں, گناہاں تو بچ جاؤ, بھاوے کوئی قاری ہے, بھاوے کوئی عالم ہے, بھاوے کوئی مفتی ہے, بھاوے کوئی شیخ ہے, بھاوے کوئی امیر ہے, بھاوے کوئی غریب ہے, میرے نبی نے جو فرما دیتا ہے اے میری پیاری بیٹی اے ملی صالح, اے میری پیاری بیٹی اگر اچھے اعمال کر کے لے آئے گی میں سفارش کرنی ہے, جنت کا کنڈا میں ہی کھلوانا ہے, لوگوں نو جنت میں ہی دلوانی ہے, لیکن اعمال اچھے کر کے لے آئے گی اے نہ گھمانڈ رکھی میرے باپ نو مکان ملے گا, میرا باپ چھڑوا لے گا. نہیں نہیں بیٹی, اگر اچھے اعمال کر کے لے کے آئے گی تا قیامت والے دن میں تیری سفارش کراں گا, نہیں تا بیٹی ضرور ہے قیامت والے دن میں تیری سفارش نہیں کراں گا. بیٹی نو جو آکھ دیتا ہے تے اسی کیڑے باغ دی موڑیاں ہیں, نالے او کوئی ساڈی بیٹیاں رنگی بیٹی آئی, کوئی ساڈی عورتاں رنگی عورت آئی, بلکہ دن وی بے مثال ہے, فاطمہ دی رات وی بے مثال ہے. او عورتو, یورپ دے سٹائل بڑے کاپی کر دے ہو, مغربی ڈیزائن بڑے کاپی کر دے ہو, کدی فاطمہ دی زندگی نو بھی کاپی کرو گے تیرا گھر خوشحال ہو جائے گا. ڈرامے ویکھ ویکھ گئے, فلماں ویکھ ویکھ گئے, ہوراں نو کاپی کرنا ہے. ساڈے اسلام لے نظر مار لے, نبی دی آلہ بیٹی نو ویکھ لے. عورتوں اگر فاطمہ جیسی سیرت بنا لو گے میرا رب تیری دنیا بھی آلہ کر دے گا اور تیری آخرت بھی آلہ کر دے گا. مسلمانوں نو بھلا کرنا کی چاہیے؟ من دے بڑا اہل بیت نو لیکن پھوکے محبت دعوے نے عورتوں نو چاہیے کہ زندگی گزارن نبی دی ازواج محترمات دی طرح. حضرت زینب رضی اللہ تعالی عنہ رسی بنی ہوئی ہے, میرے نبی نے فرمایا او صحابہ اے رسی کیوں بننی ہوئی ہے اور اے کنے بننی ہے؟ صحابہ دے نے سنیا تہاڈی پیاری بیوی
زینب رضی اللہ تعالیٰ عنہ عبادت کر کر گئے، قیام کر کر گئے، عبادت کر کر گئے، نفل پڑھ پڑھ گئے، جدو تھک جاندیاں نے اس رسی دے نال ٹیک لگا لئی دیاں نے، ایمان دسو انہاں دے گھر کول مال نہیں آ، انہاں کول مال نہیں آ، انہاں کول جداد نہیں آئی، انہاں کول فیشن نہیں آ، انہاں کول میک اپ نہیں آ، لیکن ازواج مطہرات کول حیا، ازواج مطہرات کول تقوا، ازواج مطہرات کول ہائے نیکی آئی، ازواج مطہرات کول اچھے عمل آن، کوئی چیز نہیں ہے، جدو اچھے عمل کیتے نے تے رب نے میرے نبی دی بیویاں بنا کے اور جنت پکی پکی الاٹ کر دیتی ہے۔ قیامت والے دن اگر نبی دی بیٹی تو اچا مقام کسے ہیرون نو ملنا ہے تے جا ان دے نے اسٹائل کاپی کر، اگر قیامت والے دن فاطمہ تو اچا مقام کسے نو نہیں ملنا پھر محبت بھی نہیں کرنا۔ سبحان اللہ، پڑھو اٹھواں عمل دسا، بڑا اللہ عمل ہے، ایک باری ہور پڑھو تا چاس ہے۔ تو کفا ہم کا پیوں غفر لکا زمب کا، میرے نبی دا کیار آدھے سونے نبی جی میں اپنی دعا دے چار حصے کرنا، میرے نبی آندا کیویں کرنا ہے، آندا ہے قصہ درود پڑھنا، بقایا تین حصے اپنی حاجت ضرورت منگنا، میرے نبی آندے نے ہور درود کر لے، فرمایا دو حصے درود ہو گیا، میرے نبی آندے نے ہور درود کر لے، فرمایا تین حصے درود ہو گیا، میرے نبی آندے نے ہور درود کر لے، فرمایا چار حصے درود ہو جائے گا۔ سونیا میں اپنی ضرورت نہیں منگا گا، دوسرے دی ضرورت نہیں منگا گا، دوسرے دی حاجت نہیں منگا گا، دوسرے دی تمنا نہیں منا گا، میں اپنی حاجت نہیں منگا گا، صرف تواڈے تے درود ہی پڑھا گا۔ سونے دا فائدہ کی ہوئے گا، اندا مقام کی ملے گا، مینوں اللہ انعام کی دے گا۔ میرے نبیاں دے یار پریشان ہونا نہیں ہے، غمگین ہونا نہیں ہے، ٹینشن لینی نہیں ہے، اگر میرے تے درود پڑھ لے گا اللہ تیرے دل دے حالاں نوں جاندا ہے، اللہ تیری زندگی نوں جاندا ہے، میرا رب تیرے زندگی دے دکھ بھی دور کر دے گا، تیرے زندگی دے غم بھی دور کر دے گا، تیرے زندگی دے تکلیفہ بھی دور کر دے گا۔ وایا غفر لکم ذنوبکم، سب تو بڑا فائدہ یہ ہوئے گا، اللہ تیرے زندگی دے گناہاں نو معاف کر دے گا۔ ہائے ہائے، ہن لوگ آندے نے وہابی درود دے منکر نے، او لوگو کوئی ایویں نہ مینوں آکھے، آیا سی قاری یاسین بلوچ دا بیٹا، لوگاں تے ہٹ کر کے چلا گیا ہے، او نہیں نہیں میں ہٹ نہیں کر رہا، لوگاں نے ساڈے اُتے انگلی اٹھائی ہے، اہل حدیث درود نو مندا نہیں ہے، لوگاں دی اٹھی انگلی نو میں بس موڑدا پیا۔ لوگو اسی درود دے منکر نہیں ہاں، کائیں آکھے درود منکر نے؟ سبحان اللہ، پڑھو، میں شعر پڑھا، پڑھو درود پیغمبر اوتے، پڑھو درود پیغمبر اوتے، حب نبی دے پاروں قرب حضوری، قرب حضوری ملے ضروری، اللہ دے درباروں ملن جزاواں، ایسے جملے تو سبحان اللہ نہیں دیو گے تے دل خوش نہیں ہوئے گا، ملن جزاواں مٹن خطاواں، ملن جزاواں مٹن خطاواں، پاک درود وسیلے، پڑھو درود پیغمبر اوتے، پڑھو درود او گناہ گارو، ایسے بناؤ
ملے دکھا مصیبت والا تو سی دکھا مصیبت والا تو سی کرو لا جت ممی ہر دم پڑو درود پیارا اوپر نبی گرامی کون آندا ہے لے حدیث درود منکر نے سبحان اللہ پڑھو میں قرآن پڑھا سبحان اللہ یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرا لاندا اے مومنو آمنا دا سی گا اللہ اوتھے استعمال کردا اے یا کسے بڑے گناہ تو روکنا ہوے یا کسے بڑی نے کی دی دعوی دینی ہوے اے درود دا کے تذکرہ اے معلوم اے اور اے درود پڑھنا عمل بھی بڑا اے اور جڑا درود پڑھدا اے اللہ اونوں مومن لکھدا اے مومناں نوں اللہ دا درود کی آکھنا اے صلو علیہ وسلم تسلیما اے مومنو میں بھی اپنے نبی تے درود پڑھنا میرے فرشتے بھی اپنے نبی تے درود پڑھ دینے ہائے پیارے بھائیو میرے فرشتے بھی درود پڑھ دینے میں بھی درود پڑھنا اے مومنو تسی بھی اپنے نبی تے درود پڑھیا کرو میں پوچھنا اے اللہ اے میرے کولوں سجادہ چکلے پوچھ رہے نے درود پڑھاں گے فائدہ کی ہوئے گا ہائے تے میرا اللہ دے حدیث ویکھ میرے نبی دا فرمان ویکھ میرے نبی نے فرمایا جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھ لے گا درود تین قسم دا اے ترمذی دے اندر اللہم صلی علی محمد و علی محمد ایک جبرائیل دا درود ہے صلی اللہ علیہ وسلم دوسرا تیسرا درود ابراہیمی درود ہے جیڑا بھی پڑھ لو گے ایک واری درود پڑھو گے اون دا فائدہ کی ہوئے گا اون دا انعام کی ہوئے گا میرا اللہ تیرے زندگی دے دس گناہاں نوں معاف کر دے گا دوسرا فائدہ کی ہوئے گا ایک مرتبہ صرف درود پڑھے ہے دوسرا فائدہ کی ہوئے گا میرا اللہ تیرے نام اعمال دے اندر دس نیکیاں لکھ دے گا تیسرا فائدہ ہوئے گا میرا اللہ ایک واری درود پڑھن دی برکت دے نال میرا اللہ تیرے دس درجے بلند کرے گا ہن تسی آکھو گے درجہ کتنا بڑا ہے زمین و آسمان دے درمیان جڑا کھلا ہے ایڈا وڈا ایک درجہ ہوئے گا ہن درود پڑھنا ہے کہ نہیں درود پڑھنا ہے کہ نہیں ہائے ایک حدیث میں جدو پڑھی میں تا حیرانی ہو گیا اور بڑا خوش بھی ہو گیا اور جیڑے کثرت دے نال درود پڑھ دینے ہائے پیارے بھائیو اوناں دے واسطے بڑی وڈی گل ہے جنتی جنت جے چلے جان گے ساری گل غور نہ سننی جنتی جنت جے چلے جان گے وقار دس جنت اتے کتے جانا ہے جنتی جنت جا چلے گئنے اور اتے جا کے بھی حسرت کرنگے کاش اسی زندگی دے اندر درود نو زیادہ پڑھ لیں دے جنت جا چلے گئنے اس تو اگے کتے جانا ہے لیکن پھر بھی خواہش ہے یعنی معلوم ہے اور ہے
جیڑا بندہ درود پڑھدا اے قیامت والے دن میرا رب مقام اونوں بڑا دے گا۔ ایک ہور عمل دس دیواں، ٹائم ہے تھا، سبحان اللہ پڑھو۔ ہو سجادہ چک دی گھڑیاں بھی بڑیاں تیز تے میرا تا مواد اج سارا ہی پیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ جیڑیاں بھی گلاں کر کے جاواں گا اتھینٹک گلاں ہون گیاں، صحیح گلاں ہون گیاں، ذمہ دار استے تو گل کر رہی ہاں۔ اے بھی بڑی اللہ گل ہے، جیڑا بندہ ایک دفعہ سبحان اللہ پڑھ لے گا میرا رب اون دے زندگی دے وی گناہ معاف کر دے گا اور وی نیکیاں نامہ عمل دے اندر لکھ دے گا۔ سجادہ چک دے باسیو کی دئی، میں موضوع تو اورا پراتا ہوندا نہیں پیا، میرا موضوع کی ہے اعمال ایسے کرو گناہ مٹ جاویں۔ سبحان اللہ ایک واری پڑھے گا وی گناہ معاف ہو رہنے، الحمدللہ ایک واری پڑھے گا ایویں ہی میرا رب وی نیکیاں دے گا وی گناہ معاف کرے گا۔ لا الہ الا اللہ هو اللہ اکبر، جیڑا بندہ اے ورد کر لے گا میرا اللہ اس بندے دے نامے مال دے اندر وی نیکیاں لکھ دے وے گا اور وی گناہاں نوں معاف کر دے گا۔ ہن تسی آکھو گے بس وی نیکیاں اے تا تھوڑیاں جی نیکیاں نے، چلو تیرا دل خوش نہیں ہوندا تے ایک ہور حدیث سنا دینا۔ او حدیث کی ہے؟ اس حدیث دے راوی نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ کی فرمان دینے، جڑا بندہ ایک دفعہ لا الہ الا اللہ اللہ اکبر و سبحان اللہ والحمد للہ ولا حول ولا قوة الا باللہ الا کفرت عنہ ذنوبہ ولو کانت مثل زبد البحر، جیڑا بندہ ایک کلمات پڑھ لے گا میرا اللہ سمندر دے جھاگ جتنے بھی گناہ ہون گے اللہ اس بندے دے معاف کر دے گا۔ تو دنیا تے ہون سمندر کتنا ہے؟ سائنس نے ریسرچ کیتی ہے 29% خشکی ہے، 71% پانی ہے۔ ہن سمندر دے جگ جتنے بھی گناہ ہون گے میرا اللہ او معاف کر دے گا۔ من رجیا کہ نہیں کہ ہور سناواں؟ مڑ سبحان اللہ دیو، باہر لے بھی دیمن تے تا سنانا ہے، سبحان اللہ دی فضیلت بھی دسی ہے، مڑ بھی نہیں پڑھ دیو سبحان اللہ پڑھ۔ مینو تواڈے نال محبت ہو گئی ہے، مینو تواڈے نال پیار ہو گیا ہے، میں آنا میں رب دا ذکر سنا کے اجر لوا، تسی بھی سنا کے اجر لو۔ اے جڑی حدیث ہے بھی بڑی اللہ حدیث ہے، اور اس مہینے دے نال اس حدیث دا دخل ہے، سبحان اللہ پڑھ سوتا۔ مسا رمضان ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنبه، میرا نبی آندا ہے ایمان نال دسو میرے نبی دی زبان جھوٹی ہو سکتی ہے، قیامت آ سکتی ہے، سورج روشنی چھوڑ سکتا ہے، چن کرنا چھوڑ سکتا ہے، آسمان پھٹ سکتا ہے، بدل اڑ سکتے ہیں، پہاڑ ریزا ریزا ہو سکتے ہیں، دنیا دا نظام دھرم برم ہو سکتا ہے، لیکن جیڑی زبان جیڑی گل میرے نبی دی زبان چو نکلی ہے وہ جھوٹی ہو سکتی،
جھوٹی نہیں ہو سکتی. اس نبی نے فرمایا ہے جڑا بندہ رمضان دے روزے ایمان دنیا دے نال احتساب دنیا دے نال رکھ لے گا میرا اللہ اس بندے دے زندگی دے گناہ معاف کر دے گا. اکھے نبی جی کریم اے مہینہ جے عظیم. اوئے ہن تا پڑھ لو. اکھے نبی جی کریم اے مہینہ جے عظیم. اکھے نبی جی کریم اے مہینہ جے عظیم. اونے گارا لے جنت مقام آ گیا. اے مہینہ رمضان اندی بڑی اچی شان. اے مہینہ رمضان اندی بڑی اچی شان. جدو آؤں تو دل نو قرار آ گیا. رمضان دے مہینے وچ نفل جو ادا وے گا. رمضان دے مہینے وچ نفل جو ادا وے گا فرض برابر جو رب کول پاوے گا. نفل کجو ادا میں فرض کجو ادا میں اجر ستر گنا پاوے. کنا اللہ نو کہ تیرے نال پیار آ گیا. اگلا جملہ تا پڑھنا جے سبحان اللہ ہوئے تا فرشتیاں نو غورا پوچھن دسو اے کا بات ہے. فرشتیاں نو غورا پوچھن دسو اے کا بات ہے. سونی تے نصیباں والی آئی کیڑی رات ہے. کہندے ملک نورانی رمضان دی نشانی. کہندے ملک نورانی رمضان دی نشانی. چنا سارے دا چن سردار آ گیا. تیسرا جملہ اس تو بھی کمال آ رہے ہیں. پڑھنا تا ہے جے سبحان اللہ دے ہوتا توفیق اللہ دے وے رمضان نو نبھان دی. آمین کہہ لو. توفیق اللہ دے وے رمضان نو نبھان دی. تیرے ایسے سونے بھیجے ہوئے مہمان دی. سن میریاں دعاواں دے بیماراں نو شفاواں. اے مسافر بندہ روزہ رکھ کے دعا کر رہا اللہ قبول بھی کر سکتا ہے. توفیق اللہ دے وے رمضان نو نبھان دی. تیرے ایسے سونے بھیجے ہوئے مہمان دی. سن میریاں دعاواں دے بیماراں نو شفاواں. سن میریاں دعاواں دے بیماراں نو شفاواں. تیرے در تے ہے بندہ گنہگار آ گیا. آخری عمل میرا سلام ہے. نہیں بولتے نے تہاڈی مرضی. جڑا بندہ گھر چو وضو کر لیندا ہے. جڑا بندہ وضو کردا ہے اللہ اکھاں دے وی گناہ کڈ لیندا ہے. منہ دے وی گناہ کڈ لیندا ہے. حتا کہ تیرے ناخناں دے وی گناہ نکل جاندے نے. جویں وضو دا قطرہ آخری زمین تے گریا ہے ایویں تیرے زندگی دا آخری گناہ وی رب نے گیر دتا ہے. ہن صرف وضو کیتا ہے. گھروں وضو کر کے مسجد جا رہے ہیں. آئے تیرے دو قدم نے. ایک قدم چکیا میرے رب نے تیرا ایک زندگی دا گناہ معاف کر دیتا ہے. اور ایک نیکی لکھ دیتی ہے. اور ایک درجہ بلند کر دیتا ہے. ہن مسجد جاون دے 500 قدم بڑھن تیرے زندگی دے 500 گناہ معاف ہو جان گے. موضوع میرا کی ہے اعمال ایسے کرو کہ رب تیرا گناہ مٹا دے وے. تے میرے نبی دی حدیث ہے جڑا بندہ 5 ٹائم نہر دے اندر نہاوے بندے دے گھر دے سامنے نہر گزردی ہووے بندہ اس 5 ٹائم اس نہر دے اندر نہاوے کیا ہوندے گناہ باقی رہن گے. صحابہ نے فرمایا نہیں باقی رہن گے. میرے نبی نے فرمایا ایویں ہی بندہ جڑا 5 ٹائم نماز پڑھے گا جویں اس جسم دے مائل کچیل باقی نہیں رہی ایویں اندے گناہ بھی باقی نہیں رہن گے. بے نمازاں بڑھیا وے مول کعبے دے موڑ. بے
نمازا بڑھے آوے موول کعبے دے موڑے اوتھے تیری نہیں لوڑ تیرے عملا دی لوڑ مومن اٹھ سویرے بانگا ملن چوفیرے مومن اٹھ سویرے بانگا ملن چوفیرے لالے مسجد ڈیرے کیڑی گل دی تھوڑ بے نمازا بڑے آوے موول کعبے دے موڑ بے نماز دا مرنا جنازہ کس نہیں او کرنا پھڑ کے سامی وچ دھرنا لے کا منگ دیے گور بے نمازا بڑے آوے موول کعبے دے موڑ آخر دعوانا الحمدللہ رب العالمین.